رب قادر کریم رحیم ایسا کوئی رحیم نہیں اللہ پاک ورگا بعد رب تو ساری کائنات اندر دوجا کوئی نہیں شاہ لولاک ورگا ماں دے پیراں دی پاک ورگا ماں دی شان او پڑھ لے وچ قرآن ماں دی شان او پڑھ لے وچ قرآن کہ تو رب نوں راضی کرنا کہ تو رب نوں راضی کرنا ماں دی قدر پہچان ماں دی شان او پڑھ لے وچ قرآن گود ماں دی درسگاہ پہلی اوتھو زندگی دا نصب لین بن دے اوتھو داتا خواجہ فرید بن کے دکھی دلاں دے واسطے چین بن دے شرم و حیا دی سیدہ خاتون جنت جے ماں ہوئے پھر لال بھی سکی